اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ درود پاک جی۔ چند اکھر اپنے پیر و مرشد دی خدمت چ بطور حاضری، نگاہ فیض ہے ایہناں دی۔ پھل نبی دی آل دا افضل، پھل نبی دی آل دا افضل، پورے حسن جمال دا افضل۔ تے اک مہینے والا نہیں او، چن ہے پورے سال دا افضل۔ اک مہینے والا نہیں او، چن ہے پورے سال دا افضل۔ تے سوہنیاں سوہنیاں اکھیاں وچوں پیار پریت اچھال دا افضل۔ تے کتھوں جا کے لبھ لیاواں تیرے، کتھوں جا کے لبھ لیاواں سوہنا تیرے نال دا افضل۔ تے یاد آویں تے تک لینے آں، یاد آویں تے تک لینے آں مکھڑا تیرے لال دا افضل۔ یاد آویں تے تک لینے آں مکھڑا تیرے لال دا افضل۔ تے طارق ایویں نہیں او کہندا، سبھے دکھڑے ٹال دا افضل۔ عطا فرمائے۔ برادران گرامی قدر، آئیے حضور والا شان شوکت اسلام، جگر گوشہ لاثانی، حضور تنویر لاثانی دامت برکاتہم العالیہ، حضور دعوت سخن پیش کر رہے ہیں۔ حضور اپنے مواعظ حسنہ توں مستفیض فرماندے نیں۔ نعرہ بلند کرو، اپنے ذوق شوق دا اظہار کرو۔ نعرہ تکبیر، رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ آستانہ عالیہ سیدنا شریف، شہنشاہ لاثانی، شہنشاہ لاثانی، جگر گوشہ لاثانی، حضور قبلہ پیر سید محمد مدثر حسین شاہ۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما السائل فلا تنهر. صدق الله العظيم. محبت سے بارگاہ حبیب میں درود و سلام کا نذرانہ پیش فرمائیں۔ الصلاة والسلام عليك يا۔ الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله، الصلاة والسلام عليك يا سيدي يا خير خلق الله۔ بعد حمد و سلام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات علماء کرام، مہمانان گرامی قدر، برادران طریقت و محبت، آج کی یہ سالانہ نشست جو جامع مسجد نورانی میں، نورانی ماحول میں انعقاد پذیر ہے، اور مسجد بھی نورانی ہے، محفل بھی نورانی ہے، اور ذکر بھی نورانی ہے۔ تو جب ہر طرف نور ہو اور نور کا سماں ہو تو پھر خیرات بھی نورانی ملتی ہے۔ اللہ تعالیٰ ہماری حاضری کو مقبول و منظور فرمائے۔ باوجود آپ کو پتہ ہے کہ جمعۃ المبارک ہے اور ہمارے قبلہ چوہدری صاحب وہ تو اگلے جمعے کے لیے پریشان ہیں، میں نے تو صبح بھی جانا ہے جمعے کے لیے، لہٰذا میں اتنا پریشان نہیں ہوں جتنے وہ پریشان ہیں۔ بہرحال، ہمیں فیصل آباد جانا ہے، جہاں جمعۃ المبارک کی نشست ہے اور پھر سفر بھی ہے، اور ابھی جائیں گے، پھر صبح پھر نکلیں گے، وغیرہ وغیرہ۔ تو اس وجہ سے نعت خوان حضرات خواہ مخواہ عجلت سے انہوں نے کام لیا ہے۔ میں تو یہ عرض کر رہا تھا کہ مجھے آپ وقت دیں تاکہ میں آپ سے رخصت لوں، آپ پھر کام کرتے رہیں۔ قاری صاحب نے سارے نعت خواناں نوں خیبر میل تے چڑھایا تے ویہلیاں کی سارے جی۔ لو لو جی۔ بہرحال چلیں، یہ ان کی محبت ہے۔ اللہ تعالیٰ ہمارے اس ذکر و فکر کو اپنی بارگاہ میں مقبول و منظور فرمائے۔ جو آیہ مبارکہ میں نے ایک جز تلاوت کیا ہے، وہ ہے حضور علیہ الصلوٰۃ والسلام کی ذات اقدس سے متعلق۔ خالق کائنات نے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم کو مخاطب ہو کر یوں ارشاد فرمایا، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ اے محبوب، آپ کے پاس کوئی بھی جو سوالی آئے، سوال کرنے والا آئے، اس کو آپ جھڑکیں نہ۔ اچھا، سارے کھنگ کھنگ لو چنگی طرح، تاکہ میں گل کوئی ہور کرنی ہے۔ تہانوں ویکھ کے مینوں کھانسی، اوہناں نوں ویکھ کے نیند آؤندی، تہانوں ویکھ کے کھانسی شروع ہو جاندی۔ اس میں ہمارے عقائد بھی ہیں۔ یہ تقریر صرف تقریر نہیں ہے، اس تقریر میں سبق بھی ہے۔ اور قرآن حکیم صرف حضور کی شان ہی بیان نہیں کرتا، احکام بھی بیان کرتا ہے، اور احکام ہی بیان نہیں کرتا، شان بھی بیان کرتا ہے۔ بہت ساری چیزیں ہیں۔ ابھی میں آپ کی موجودگی میں یہاں بیٹھے، ابھی میرے پاس وہ کتاب کا ایک صفحہ ہے جو سلیمان ندوی صاحب کا ہے، جو علماء دیوبند میں سے ہیں۔ انہوں نے کہا ہے کہ حضور کی تعریف بیان کی ہے۔ تعریف تو چونکہ بیان کرنا مجبوری ہے، چونکہ قرآن نے کھلم کھلا تعریف بیان کی ہے، تو یہ تو مجبوری ہے بعض لوگوں کی کہ تعریف بیان کیے بغیر ان کی بات آگے بڑھ ہی نہیں سکتی۔ تسی نا ایتھے تھلے سارے رکھ دیو، سارا اک ٹرک بھر کے رکھو، میں ایتھے رکھ لاں گا۔ تسی مینوں صرف گل کرن دیو۔ ایتھے رکھ دیو تھلے، جو جو ہے تہاڈے کول رکھ دیو، بے شک جی، تہانوں منع نہیں کردے، رکھ دیو، چونکہ حضور نے چادر عطا کیتی ہے تو اوہدا کوئی نہیں، رکھو ضرور، لیکن مینوں گل وی نال ضرور کرن دیو، چونکہ میں گل کرنی ہے۔ گل ساری ایس گل دی ہے، گل ایہدی کچھ نہیں، ایہدی ایتھوں تک ہی۔ جیہڑی میں گل کر رہیا، گل اوہدی ساری، تے لہٰذا اوہدی گل کرن دیو، کم رہ نہ جائے۔ اس چکر چ فیر پے جاؤں گے تے جی، ایہدے اس چکر چ پیا تے کوئی نکلیا ہی نہیں اجے تک۔ کیوں جی؟ اس چکر چ پیا نکلیا کوئی نہیں تے نہ اگوں نکلے گا۔ لہٰذا جس چکر چ اسی پینا چاہنے آں تاکہ جتھوں اسی نکلیے دوبارہ، اوہ ایہہ وے جیہڑی میں گل کیتی۔ اجے میں صرف سیاق و سباق عرض کر رہیا، چونکہ میرا گلا خراب سی۔ ایہہ مینوں ٹافیاں تاں ساریاں ناں کھوا چھڑیاں، پر اجے کم چلیا نہیں۔ بس چلے گا انشاءاللہ ہولی ہولی۔ ایہہ چلدا پنجابی چ آ کے۔ پنجابی آپ ہی چالو نیں تے گلا وی چالو کر چھڈدے نیں۔ بہرحال، سلیمان ندوی صاحب فرماندے نیں کہ بالذات کوئی نبی کسے چیز دا اختیار نہیں رکھدا، ذاتی طور تے۔ مطلب، ہن کھانسی تے نہیں نا کسے نوں ہو رہی؟ ہن کیوں جی غور کر، تسی وی انج پڑھاندے ہو سکولے اپنے کنز الایمان چ، ایسے ہی پڑھاندے ہو؟ جے تسی انج پڑھاؤ تے کوئی نالائق نہ ہووے جی۔ نہیں، ماشاءاللہ اچھا پڑھا رہے نیں اج کل لوکی۔ ہن کہندے نیں اسی جانے آں، داخل ہونے آں۔ ایہناں دی شاگردنی اک ملی بچی، آہندی سی میں نمک دم کرانا اے پچھلے ہفتے۔ میں کہیا اپنے ماسٹر نوں دئیں، اوہ آپے کرا لے گا تیرے لئی۔ آکھیا اوہنے تہانوں کہ نہیں؟ آئے گی تہاڈے کول۔ بہرحال، بالذات کوئی نبی، ساڈے اہل سنت دا کسے دا عقیدہ نہیں کہ کوئی نبی ذاتی طور تے کسے چیز دا مالک اے۔ کوئی نہیں۔ ذاتی طور تے کوئی مالک نہیں۔ ذاتی طور تے کون مالک اے؟ اللہ تعالیٰ۔ اگر آکھو کہ میں پیراگراف وی تہانوں سنا دینا اوہناں دا، لیکن میں کہنا اوہناں نے ایہی جو میں پڑھ لیا جی، جو میں تہانوں عرض کر رہیا۔ ذاتی طور تے کوئی نہیں۔ جو کجھ مافوق الفطرت، جیہڑا فطرت وچ نہیں، روٹین وچ نہیں، اگر انبیاء توں اوہ صادر ہوندا اے، انبیاء توں وقوع ہوندا اے، واقع ہوندا اے، انبیاء توں ظاہر ہوندی چیز، جیہنوں اسی معجزہ کہنے آں، اوہ آہندے نیں اللہ تعالیٰ دے اشارے نال ہوندا اے۔ ایتھے تھوڑا جیہا، گل تے اشارے دی اے ساری، کیونکہ نبی ہوندا ای اوہ وے جیہڑا اپنے مالک دے اشارے نال چلدا اے، ایہدے چ تے کوئی شک نہیں۔ لیکن ایتھے تھوڑا جیہا ہتھ گھٹ کے تے کنجوسی نال گل کردے نیں جی۔ ایہہ کنجوسی دا بیان اے، یعنی نبی بطور ملازم دے طور تے اوہناں رکھیا جی کہ بس اوہ کجھ نہیں کر سکدا، جو بس اشارہ ہوئے گا اوہ کرے گا۔ بھئی، کردا اوہی اے جو اشارہ ہوندا اے۔ لیکن ساڈا ایمان ایہہ وی نال ہے کہ کتے تے اسی ایہہ ویہنے آں کہ رب دے اشارے نال نبی چلدا اے، تے کتے اوہناں دی شان محبوبیت تے شان کریمی رب دی ایہہ وے کہ کتے اوہ وی ویہندا بندے ول کہ میرا بندہ کیہڑا اشارہ کردا اے۔ لیکن ایہناں نے اوہ نہیں بیان کیتا۔ ایہناں نے اوہ بیان، ویکھو نا، اوہ مثال تسی اوہ حضرت ابراہیم علیہ السلام والی، اوہ اوہناں نے جناب نمرود سی نا بادشاہ جیہڑا سی اوہ اس وقت دا، اوہنے آکھیا کہ جیہڑے توں رب دی گل کرنا اے، رب کیہڑا وے؟ زندہ وی کردا تے، بس تسی سبحان اللہ وی گھٹ ای آکھنی۔ مینوں ذرا تھوڑی نا، تسی سارے ذرا تھوڑا ہولی ہولی ذرا کم میرے ول دھیان رکھو تسی۔ تسی تے انج کوئی نیشنل بینک دی ٹریننگ ٹیم بیٹھی ساری نا، کجھ نہیں نا، ایتھے ای رہے گا۔ اوہناں نے فرمایا جی، اوہنے آکھیا کہ مینوں تے کجھ نہیں، میں تے پرسوں بری ہو جانا۔ اوہناں نے، نمرود صاحب نے ایہہ کیتا کہ جیہنوں سزائے موت سی نا، جیہنے مر جانا سی، اوہنوں آہندا جا، تینوں آزاد کیتا۔ تے جیہنے آکھیا کہ میں آزاد ہونا اے، اوہنوں آکھیا ایہنوں پھٹے چاڑھ دے۔ اوہنے آکھیا ایہی تیرا رب کردا، زندہ کردا تے ماردا اے، تے میں وی کر چھڈیا۔ جدوں دماغ خراب ہون نا، تے فیر لوکی اس طرح دی توجیہات اور تاویلاں جیہڑیاں نیں اوہ گھڑدے نیں۔ آپ نے پینترا بدلیا تے آپ نے ایہہ فرمایا کہ میرا رب اوہ وے جیہڑا سورج مشرق چوں کڈھدا اے۔ ایہہ قرآن پاک اے سارا، بے شک پڑھو گھر جا کے۔ مشرق چوں کڈھدا اے تے مغرب چوں اوہنوں غروب کردا اے۔ ایتھے علماء بیان فرماندے نیں کہ جے اوہ بدبخت ایہہ کہندا، کیونکہ رب دا دعویٰ سی نا، ربوبیت دا تے رب ہون دا تے خدا ہون دا، خدائی دا دعویٰ سی۔ جے اوہ کہندا کہ اے ابراہیم، ایہہ تیرا رب تے نہیں کردا، تے میں کرنا۔ رب نے جیہڑے مامور نیں فرشتے سورج تے، اوہناں نوں آکھیا کہ ہن رسیاں کھچ لو، قائم ہو جاؤ۔ جے میرے ابراہیم دے مخالف اس نے آکھیا کہ ایہہ تے سورج میں کڈھنا مشرق توں تے مغرب تے غروب کرنا، تے اج جے ابراہیم نے آکھیا نا کہ مغرب چ طلوع کرنا تے مشرق چ غروب کرنا، تے اک کم، رسیاں کھچ دینیاں نیں، رسیاں کھچ دینیاں نیں۔ اس واسطے کہ اج اپنی صداقت ابراہیم دی زبانی بیان کراندا پیا۔ یعنی نبی نوں اینی وقعت نہیں دیندے کہ اوہ پتھر چوں چشمہ کڈھ دے یا سورج پلٹا دے یا چن دو ٹوٹے کر دے۔ ایہہ تے گلاں بیوقوفو چھوٹیاں نیں۔ تسی نبی نوں اختیار نہیں دیندے تے نبی دے اختیار تے سڑدے ہو۔ آہندے ہو نبی اشارے دا پابند ہوندا۔ اسی آہنے آں نبی ہوندا ہی اوہ وے جیہڑا اشارے دا پابند ہوندا ہے ہر وقت۔ کیونکہ نبی تے بغیر کسے غرض توں، اللہ تعالیٰ دے حکم توں علاوہ کلام بھی نہیں کردا۔ وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ اوہ تے کلام بھی نہیں کردا، تسی تے اشارے دی گل کردے ہو۔ لیکن ایہہ کنجوسی دا بیان ہے، کیونکہ بیان توں پتہ لگدا ہے کہ کنجوسی ہے۔ اسی بھی بیان اوہی کیتا ہے، اسی غلط بیانی نہیں کیتی، اوہی بیان کیتا جو اوہناں نے بیان فرمایا، لیکن ساڈے دل چ کنجوسی کوئی نہیں۔ تسی چن، ستارے، سورج، پانی، اگ، ہوا، ایہہ معجزات نبی توں ویکھ کے تے کہندے ہو صرف اشارے دا پابند ہے۔ نبی اوہ معتبر ہستی ہے جیہدے توں رب اپنا آپ ظاہر کردا ہے۔ اودھر نمرود ہے، ادھر ابراہیم ہے۔ رب کیہدے چوں ظاہر ہو رہا ہے؟ تے ابراہیم نوں معمولی سمجھدے ہو فیر؟ ایہہ جو اشارے دا پابند ہے، اشارے دا پابند کیوں نہ ہووے؟ کیونکہ اوہ مالک دا پابند ہے۔ اوہ مالک نوں سمجھدا ہے تے مالک اوہنوں سمجھدا ہے۔ تے جتھے تسی کہندے ہو اشارے کا پابند ہے، ایہہ گول مول جملہ بول کے تے تسی سمجھدے ہو کہ نبی دی کوئی ویلیو نہیں، کہ اوہ اشارے دا پابند ہے، لہٰذا جو کچھ چن ٹٹیا، سورج آیا، سورج پلٹیا، سورج گیا، تھک نال جناب آپ دے اوہ فائدہ ہو گیا کسے نوں، پانی نکل آیا پتھر چوں جناب، چشمے نکل آئے جناب، ایہہ جنے معجزات نیں، مافوق الفطرت نیں، ایہہ اللہ تعالیٰ دے حکم نال ہوئے نیں۔ بھائی، اللہ تعالیٰ دا حکم تے بعد دی گل اے۔ اللہ دا حکم ایہناں توں ظاہر نہیں ہویا، بلکہ رب ہی ایہناں توں ظاہر ہویا ہے۔ سمجھ لگی کہ نہیں لگی تہانوں؟ نہیں لگی؟ لگ گئی ہے۔ ایتھے کنجوسی ہے۔ ٹھیک ہے جی۔ اور میں کتاب میرے کول موجود ہے اجے وی، آہ گڈی چ پئی دی ہے۔ قبلہ والد صاحب رحمۃ اللہ تعالیٰ، حضور افضل المشائخ، میں کتاب دتی اس معجزات دے حوالے نال۔ 1996، 97، 98 دیاں گلاں نیں۔ 2003 تک اوہناں دا وصال جی۔ میں اوہ کتاب دتی، کیونکہ اوہ پڑھدے سن کتاباں، اوہناں نوں شوق سی حضور علیہ الصلوٰۃ والسلام دی سیرت دے حوالے نال اور معجزات دے حوالے نال، فیر غیر لوکاں دے نظریات و عقائد اور افکار حضور علیہ الصلوٰۃ والسلام دے حوالے نال، اسلام دے حوالے نال، ایہہ کتاب سی۔ عربی تصنیف ہے ویسے، ولید العزمی اوہنے کتاب لکھی ہے، معجزات سرور دو عالم، ناں تے کچھ ہور ہوئے گا، لیکن ایہناں نے اردو ٹرانسلیشن جماعت اسلامی دے سابقہ امیر پنجاب دے حافظ محمد ادریس صاحب، اوہناں نے ایہدی ٹرانسلیشن کیتی۔ میرے کول کتاب موجود ہے، گڈی چ پئی دی جی۔ معجزات سرور دو عالم صلی اللہ علیہ وسلم۔ اوہدے چ اسے طرح ہی اک معجزہ ہے، تے اوہدے چ اوہناں تھوڑا نا، حافظ صاحب نے ہتھ گھٹ کے تھوڑا جیہا بیان کیتا ہے۔ بیان کیتا ہتھ گھٹ کے۔ اور قبلہ حضرت صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دے ہتھ چ قلم ہے۔ اوہناں جتھے جتھے چیزاں پڑھیاں نیں نا جی، جتھے کمی پائی گئی ہے جی، ترجمہ گھٹ کے بیان کیتا گیا، تھوڑا جیہا دبا کے، محتاط تے بڑا کنجوسی نال، اوہناں تھلے لکھیا دا اے، یہاں انڈرلائن کر کے، لکیر کھچ کے اس جملے دے تھلے، اوتھے لکھ دتا تھلے، یہاں کنجوسی کی گئی۔ ایہہ سمجھدے او کنجوسی کیہنوں کہندے نیں؟ تسیں صرف کنجوسی اوہنوں سمجھدے جیہڑے پیسے گھٹ دے، اوہنوں کہندے نیں بخیل۔ تے بخیل جیہڑا نا، بخیل حدیث شریف دی رو نال ساری رات اک لت تے کھلو کے عبادت کرے نا، تے سویرے رب دا دل ایہی چاہندا کہ ایہدی دوجی لت وی بھن چھڈاں میں۔ اوہنوں چنگا اک اکھ نال چنگا نہیں لگدا، حالانکہ اوہ رحمت اے، ہاں جی، ستار اے، غفار اے، بخیل اوہنوں پسند نہیں۔ تے سخی ساری رات ستا رہے نا جناب، تے کوئی ہور وی کوئی غلط کم کوئی دو کر وی لوے، تے رب دی نگاہ چ اوہ زیادہ مقبول اور محبوب اے۔ ایہہ لفظ بڑے سخت نیں تے میں قائم ہاں ایہناں لفظاں تے۔ یو ٹرن میں نہیں لینا، کیونکہ میرے ایتھے علاقے چ یو ٹرن ہے ای نہیں۔ ٹھیک اے جی، یو ٹرن نہیں لینا، کیونکہ حضور شاہ لاثانی حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ فرمایا کہ السخی حبیب اللہ ولو کان فاسقا۔ فاسق آہندے نیں جھوٹے نوں، تے جھوٹا ہونا عیب اے، پتہ جے، بڑا وڈا عیب اے۔ حضور قبلہ عالم فرماندے نیں کہ سخی رب دا یار اے، بھاویں جھوٹا ای کیوں نہیں۔ بخیل جنیاں مرضی نمازاں پڑھے، رب نوں پسند نہیں۔ لہٰذا جیہڑا حضور دی شان چ بخل کرے، اوہدے توں وڈا بدبخت کیہڑا دنیا تے؟ اوہدیاں نمازاں، روزے، عبادت ول نہ جانا۔ ایہی ساڈا عقیدہ، بس ہور سانوں کسے نال کوئی دشمنی نہیں، نہ سانوں کوئی نفرت اے، نہ سانوں کوئی دشمنی اے۔ تسیں شہری ماحول دے بندے او نا، تے تسیں ذرا تھوڑے جیہے پھسل جاندے او چھیتی۔ تسیں چونکہ ہوندے او ماڈرن تھوڑے جیہے، ذہن تہاڈا وسیع ہوندا اے۔ میں پرسوں وی ماڈرن دی اصطلاح بیان کر رہیا ساں۔ ذہن تہاڈا وسیع ہوندا اے، لیکن اللہ تعالیٰ اس وسعت نوں پسند نہیں کردا کہ تسیں اپنی نمازاں خراب کرو۔ اسیں کافر وی کسے نوں نہیں آہندے، اسیں فتوے وی نہیں دیندے، اسیں کسے دی دھون وی نہیں بھندے، کسے نوں گالی گلوچ وی نہیں کردے۔ ہاں، اصلاح ضرور کرنا چاہندے آں، تے اوہ کر رہے آں۔ اللہ تعالیٰ نوں ایسی کنجوسی، ایسا بخل پسند نہیں۔ اوہ فرماندا اے کہ میں اپنا آپ اپنے اس نبی توں ظاہر کیتا اے۔ اور ایہی میں عرض کیتی اے، تسیں معجزات نوں کہندے او کہ نبی جیہڑا کردا، معجزہ ظاہر کردا، اوہ اشارہ ہوندا رب دا تے فیر کردا۔ ایہدا مطلب اے نبی معاذ اللہ روبوٹ اے؟ روبوٹ سمجھدے او نا تسیں، روبوٹ سمجھدے او نا، جس چ سیل پا دیو بس اوہی کرے گا جس طرح پابند کیتا اے۔ ہاں ہے، لیکن اوہ جیتا جاگدا اے۔ اللہ تعالیٰ نے اوہنوں پاک باز رکھیا اے تاکہ گناہگاراں لئی مثال بن جائے۔ اللہ تعالیٰ اوہنوں معصوم عن الخطا رکھیا اے تاکہ اوہ رول ماڈل ہوئے ساڈے ورگے گناہگاراں لئی کہ پاکیزگی اور طہارت انج دی ہوندی اے۔ نبی اخلاق دا مجسمہ ہوندا اے، مجسم اخلاق ہوندا اے۔ تسیں سبحان اللہ ذرا نہیں آکھدے۔ اوہ فیر میں ماڑے دل دا نا، مینوں دل نوں فیر اثر ہوندا اے تھوڑا جیہا۔ تسیں ذرا ہولی ہولی بس سنو، میں ہولی ہولی گلاں کرن والا بندہ جی، تے ہولی ہولی کم نوں پسند کرنا۔ اوہ مجسم اخلاق ہوندا اے، اس واسطے کہ ساڈے جیہے بد اخلاقاں نوں اپنے اخلاق دی تعمیر نبی ول ویکھ کے ہو جائے۔ نبی صاحب کردار ہوندا اے، تاکہ ساڈے واسطے، ساڈے بد کرداراں لئی اصلاح اور رہنمائی اور نمونہ نبی دی ذات چوں لبھے۔ اوہدی مثال تسیں جاندے او کی اے؟ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ، کہ نبی نمونہ اے، تے نمونہ ہوندا اے جیہنوں اللہ تعالیٰ نے پرفیکشن the letter یا پرفیکشن دی کی کہندے نیں، یعنی سند، سرٹیفکیٹ دے دتا کہ پرفیکٹ اے۔ میری نظر چ ایہہ مقبول اے، میری نظر چ پسندیدہ اے، میری نظر چ ایہہ اعلیٰ اے، میری نظر چ ایہہ مستند اے اور تہاڈے واسطے نمونہ اے۔ کس ذات وچ؟ نبی دی ذات۔ سانوں حضور دی ذات چ نمونہ لبھنا چاہیدا اے، ساڈے واسطے حضور نمونہ نیں۔ لہٰذا ایہدا ایہہ مطلب نہیں کہ تسی صرف ایتھے ہی کھلوتے رہو کہ بس اوہ اشارے دا پابند اے۔ تے جدوں اوہ اشارے دا پابند ہوندا اے تے اوہ اشارے تے اوہنے دس چھڈے کہ نماز دس دے، روزہ دس دے، حج دس دے، زکوٰۃ دس دے، اوہ اشارے پورے کر تے۔ اے نبی، تعلیم دے دیو، رسالت دا حق ادا کر دیو، تسی اپنا ابلاغ کر دیو، اپنی جو وحی آندی اوہنوں اگے پہنچا دیو، تعلیم دے دیو، اوہ تے دے دتی۔ لیکن ایہہ اشارہ کتھے دتا سی رب نے کہ علی دی نماز تر جائے تے سورج نوں تسی واپس کرو تے میں واپس کر دیاں؟ ایہہ تے کتے اشارہ نہیں آیا۔ نماز دا آکھیا پڑھو، ایہہ رب دا اشارہ سی، نبی نے کر دتا تے پڑھ کے وی وکھا دتی۔ جتھے علی دی نماز ضائع ہوندی پئی اے، اوتھے کی فرمایا؟ اوتھے اشارہ دتا کہ تسی ہن واپس کرو جی؟ اوتھے رب اپنے محبوب دے اشارے دا منتظر اے۔ تے جے ایہہ نہیں تے فیر ایہہ کیوں فرمایا، ولسوف یعطیک ربک فترضیٰ؟ چاہیدا تے سی محبوب، تسی مینوں راضی کرو، میں تہاڈا رب آں، تسی میرے نبی ہو، تساں میرے اشارے نال چلنا، میں تہاڈے اشارے نال نہیں چلنا۔ تے فیر وی گل تے ٹھیک سی، ظاہر اے نبی نیں، اوہ پابند نیں۔ لیکن اللہ تعالیٰ فرمایا، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ اے محبوب، اینا دیاں گا کہ تہانوں راضی کر دیواں گا۔ تے اسی پچھنے آں، مالکا، راضی تینوں محبوب نے کرنا، توں محبوب نوں راضی کرن ڈیا ایں۔ ایتھے فیر ندوی صاحب نوں میں پچھنا، ہنے میں کہ تہانوں سنا دینا۔ ندوی صاحب، دسو تے سہی، ایہہ اشارہ جیہڑا اے، ایہہ کدھروں ہویا اے؟ ایہہ اتوں ہویا اے کہ ایتھوں زمین توں ہویا اے؟ تے جے زمین توں اشارہ ہویا سورج نوں، تے فیر ایہدا مطلب اے کچھ محبوب دے اوصاف اور کمال اور شاناں ہوندیاں نیں۔ ٹھیک اے جی؟ تسی جناب، وقت چونکہ مختصر اے، میں پہلاں ہی معذرت کیتی سی سارے دوستاں نال۔ اس واسطے حالت تعذر جیہڑا جی، اوہ وی ساڈا مد نظر رکھیا جاوے۔ اس واسطے تہاڈی محبت قابل دید اے۔ دیکھیے نا، مولویاں واری وی سبحان اللہ آکھیا کہ مولوی قلب قلب مچ نے، پیر واری آکھی جاندے نیں، پتہ نہیں ہلے ڈردے نیں پیراں کولوں۔ حالانکہ اسی تے گناہگار بندے آں، ماڑے جیہے بندے آں۔ میرے نال تے کوٹ بٹ صاحب دا چنگا جے۔ ہاں جی، ایہہ میرے ول ویکھ ویکھ کے ایویں ڈگن ڈئے نیں جی۔ ٹھیک اے جناب، لہٰذا اینی گل واسطے میں ساری پلندہ تہاڈے سامنے بیان کیتا اے۔ اوہ آہندے نیں نبی اشارے دا پابند اے، لہٰذا جو ہوندا اے، ایہہ قابل ذکر نہیں ہونا چاہیدا۔ اوہ آہندے نیں، ایہہ وی نال مندے نیں کہ نبی اعلیٰ ہوندا اے، قابل تعظیم ہوندا اے، قابل تکریم ہوندا اے۔ اس واسطے اگے آکھیا کہ جو کچھ ظاہر ہوندا اے ما فوق الفطرت ایہدے توں، اوہ رب دے اشارے نال ہوندا اے، رب دے حکم نال ہوندا اے، اوہ رب دا حکم اے۔ کوئی شک نہیں، اسی ایہہ ساریاں گلاں من لئیاں، لیکن جیہڑی گل اساں آکھی، اوہنوں وی ذرا غور نال ویکھو۔ چلو، دنیا تے معجزات تے وکھا دتے۔ اشارہ سی جی، لوکاں نوں مرعوب کرنا سی۔ کنہاں نوں؟ جیہڑے غیر مسلم نیں۔ نبی نمائندہ رب دا، اوہدی حقانیت، اوہدی سپریمیسی، اوہدی بالادستی، اوہدی عظمت اور اوہدی برتری ظاہر کرنی اے مخالف تے۔ اور انہاں معجزات نال امتیاں دے دل وڈے کرنے نیں، تاکہ انہاں دی دل دی تسکین ہووے، تشفی ہووے، انہاں نوں پتہ لگے کہ اساں جیہدے ہتھ چ ہتھ دتے نیں، ایہہ خالی نہیں تے ایویں نہیں۔ دو گلاں ہو گئیاں، دوویں فائدہ ہو گیا۔ ایہہ وے معجزات دا فائدہ تے اشارے دا تے حکم دا۔ دو لفظ بولے نیں، اشارہ، یہ جو کچھ ہوتا ہے، ظاہر ہوتا ہے، یہ اشارہ ہوتا ہے خدا کا اور حکم ہوتا ہے، جیہڑا نبیاں توں صادر ہوندا اے۔ لیکن دسو تے سہی، کل قیامت نوں وعظ و نصیحت دنیا تے کرنی سی، تے اوتھے ہن کی ہوئے گا؟ کیوں جی؟ اس دن وی رب فرماندا اے کہ میں اپنے محبوب دے اشارے ول ویکھنا اے۔ چاہیدا تے ایہہ سی کہ ساری، ویکھو نا، حضور پیدا ہوئے، حضور پیدا ہوئے، کریم آقا علیہ الصلوٰۃ والسلام، میلاد شریف دا مہینہ منایا۔ رب ھب لی امتی کیوں آکھیا جی؟ کیوں جی؟ مسدس صاحب، تسی دس دیو، تسی وی بڑے مولوی اج کل۔ حضور نے اپنے پیدا ہون توں بعد جیہڑا سجدہ کیتا اے، آہندے نا حضور نے سجدہ کیتا اے، پڑھدے ہو نا تاریخ دیاں کتاباں، کی آکھیا اے؟ اک تے رب دی حقانیت نوں بیان کیتا اے، اور اسی سمجھنے آں کہ اظہار تشکر بیان کیتا اے، تشکر ظاہر کیتا اے، شکریہ ادا کیتا اے۔ دوسرے نمبر تے ایہہ جیہڑا کہیا رب ھب لی امتی، ایہدا کی مطلب اے؟ اے اللہ، ایہہ امت مینوں عطا کر دے، ایہہ امت مینوں دے دے، میرے حوالے کر دے۔ کی مطلب ایہدا؟ کہ مولا، جدوں توں اس امت دا فیصلہ کرنا اے تے توں تے فیر اوہ انصاف والا ترازو پکڑنا اے گا، تے فیر میں کی کرنا اے؟ میں کی کرنا اے؟ میں رحمت والا ترازو پھڑنا اے، کیونکہ مینوں توں رحمت للعالمین بنا کے گھلیا اے۔ مینوں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین بنا کے گھلیا ای۔ تے جدوں توں مینوں ایہہ بنا کے گھلیا تے ہن دس، اک ماں نوں توں دتا پتر یا اولاد، تے ہن ماں اپنے اولاد دے بارے کی سوچے گی؟ آہندے نیں والدین، اوہ پیو وی پیو ای ہوندا اے تے ماں ماں ای ہوندی اے۔ ہے دوویں وارث نیں، دوویں اوہدے آن دا سبب ہوندے نیں، لیکن اوہدے چ رحم دا جذبہ غالب اے۔ تے ابا چھتر پھڑن نوں کاہلی کردا اے۔ ابے دا ہتھ جدوں جاندا، چھتر نوں جاندا جی۔ ماں چھتر کیوں نہیں پھڑدی جی؟ کیوں جی؟ کیونکہ اللہ تعالیٰ نے اوہدے چ رحم دا جذبہ اور شفقت دا جذبہ، معاف کرن دا جذبہ زیادہ رکھیا اے۔ لیکن ایہہ تے صرف اک ماں اے جیہڑا کسے کڑی منڈے دی ماں اے، تے جس نوں رب نے رحمت للعالمین بنایا، اوہدے چ کنی کو رحمت رکھی ہوئے گی؟ اوہدے چ رحم کنیاں لئی ہوئے گا، کنا کو ہوئے گا تے کنیاں کنیاں لئی ہوئے گا، کنی مخلوق لئی اے؟ تمام عالمین لئی۔ تے فیر حضور علیہ الصلوٰۃ والسلام جدوں کل قیامت نوں سجدہ کرن گے، اوہ کیہدے اشارے نال کرن گے؟ ایہدا مطلب اے رب نے اشارہ تے پہلاں ای ذات وچ جمع کر دتا اے۔ جدوں ہن واپس آؤ، میں اپنے اصل گفتگو والے پاسے جانا چاہنا۔ اللہ تعالیٰ نے فرمایا قرآن پاک چ، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ چلو جی، اسی سلیمان ندوی دی گل من لئیے کہ نبی اشارے اور حکم دا پابند اے تے ذاتی ملکیت نہیں اوہدی، لہذا اوہنوں پہلاں ای خالی کر چھڈیا جی اوہناں۔ لہذا نبی دی جیب خالی اے، کیونکہ کوٹ جیہڑا پایا اوہ رب نے دتا اے جی۔ تے ہن رب دے کوٹ دتے چ جو مرضی ہتھ پا پا کے دئی جائے جی، ہن کوٹ ہے کیہدے اتے وے ایس وقت؟ ایہہ نہیں ویہندے جی۔ آہندے نیں ایہہ کوٹ میاں صاحب نے دتا وا۔ میاں صاحب نے دتا جو مال وچ، اوہ ہتھ پان دا وی اختیار دتا کہ نہیں دتا وچ جی؟ دتا نا۔ تے فیر نال میاں صاحب شام نوں پچھن گے یا سانوں بٹ صاحب شام نوں پچھن گے، آ کنے پیسے سن تے کنے خرچ کر چھڈے نیں؟ رب نے فرمایا، محبوبا، اختیار والا کوٹ تینوں پوا دتا اے، ملکیت والا کوٹ تینوں پوا دتا اے۔ ہاں جی، اور عطا والا کوٹ، اپنی عطا والا تینوں پوا دتا اے۔ ہتھ تیرے نیں، اسی تے ہتھاں توں پاک ہاں۔ ہتھ تیرے نیں، تے جیہڑا وی سوالی آئے، اوہنوں خالی نہیں موڑنا۔ اشارہ ہو گیا نا رب دا، حکم وی ہو گیا، اشارہ وی ہو گیا۔ تے جدوں رب دا اشارہ تے حکم ہو گیا، تے ہن کنوں دینا حضور علیہ الصلوٰۃ والسلام؟ دسو، بولو ہن۔ اس مال دا زیادہ حقدار کیہڑا ہوئے گا؟ غلام زیادہ حقدار نیں، امتی زیادہ حقدار نیں، حضور دے وفادار زیادہ حقدار نیں۔ ٹھیک ہے جی۔ اور جاؤ حاجی صاحب دے بلڈنگ نوں جاندے نا، واپسی کھبے ہتھ اوتھے بلڈنگ تے لکھیا تے اوہناں نے، اوہ جیہڑی گول جیہی کنوپی والی بلڈنگ، اجے وی لکھیا تے۔ مدینے والیاں نوں وی حق حاصل ہے بیت المال چ، جیہڑے آؤندا نا مال جنگاں چوں واپس، مال غنیمت، ایہدے وچوں ایہناں نوں وی حصہ دینا وے۔ رب نے محبوب دے شہر دے رہن والیاں نوں، بھاویں اوہ جناب کسے علاقے دا ہے، اوہنوں وی حصہ دتا ہے۔ حضرت جعفر، حضرت علی دے بھائی نیں، آپ تے گئے سن حبشہ چ، ہجرت اولیٰ چ، مدینہ منورہ تے حکومت اسٹیبلش ہو گئی، اوہ تے آئے واپس۔ تے بیت المال چوں جناب جیہڑا اوہ مال غنیمت آیا جنگ چوں، حضور علیہ الصلوٰۃ والسلام اوہناں استقبال کیتا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام خوش ہوئے، چچا زاد بھائی سن، تے اوہ قافلے دے سالار سن جیہڑے پہلاں ہجرت کر کے گئے سن حبشہ چ۔ جدوں مدینہ منورہ پہنچے تے جنگ دا مال جناب اوہناں نوں دتا کہ نہیں دتا؟ حضور علیہ الصلوٰۃ والسلام دے اختیار اور تصرف ہے۔ اللہ تعالیٰ نے جتھے حضور نوں مال دتا ہے، حضور نوں اختیار بھی عطا کیتا ہے، حضور نوں تصرف بھی عطا فرمایا ہے۔ ایہہ تصرف اشارہ کیہدا وے؟ ایہہ تصرف کسے چیز تے، کسے چیز نوں صرف کرن دا اختیار کنے دتا ہے؟ کیوں جی؟ اختیار دتا نا، ایہہ اختیار دا ناں ہے، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ اے محبوب، جیہڑا وی سوالی آئے، اوہنوں خالی نہیں لوٹانا۔ ہن جے کوئی آکھے محبوب کولوں منگدے کیوں، محبوب دے کی سکدا ہے؟ تے جے محبوب دے کی سکدا ہے تے سوالیاں نوں، یعنی اوہناں دی تخصیص، پہلاں کلاسیفیکیشن ہونی چاہیدی سی کہ کیہڑا سوالی آئے تے اوہنوں کی دینا تے کیہڑا نہ آئے، محبوب تیرا اختیار نہیں، ایتھے میرے ول گھل دے۔ تے آکھیں کہ میں رب کولوں فیصلہ کروا کے دینا، میں لے کے دینا۔ ایہہ نہیں فرمایا، فرمایا، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ سوال بھی قطعی ہے، سوال بھی خصوصی نہیں، بالعموم ہے، اور خاص کسے زندگی دے شعبے نال تعلق نہیں رکھدا، بلکہ اوہ قطعی ہے۔ وَأَمَّا السَّائِلَ، بس کوئی بھی سوالی ہوئے، کالا ہوئے، چٹا ہوئے، نیلا ہوئے، پیلا ہوئے، ہرا ہوئے، دین منگدا، دنیا منگدا، ایتھوں دا منگدا، اوتھوں دا منگدا، جتھوں دا دل کردا منگدا، جو دل کرے منگے، جس وقت دل کرے منگے، جنا چاہے، جنا دل کرے منگے، تے جنی واری دل کرے منگے۔ محبوب، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، کیٹیگوریکلی کہ محبوب کسے وی سوالی نوں کسے وی حالت وچ ایہنوں واپس۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے کول مال کدی نہیں وی سی ہوندا، ظاہری طور تے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام کوئی سوال کرنا، فاروق اعظم، جاؤ روایت اٹھا کے ویکھو، حدیث شریف چ۔ حضور نے فرمایا، جا فلانے دکاندار کول، کی چاہیدا تینوں؟ اج مینوں 5 کلو آٹا چاہیدا، 6 کلو چینی چاہیدی ہے، 6 کلو فلانی چاہیدی ہے۔ جا اوہدے کول جا کے لے آ تے اوہنوں میرے حساب چ لکھوا آ کہ جدوں اوہناں کولوں لئیں گا تے میرا ایہہ جیہڑا بل ہے نا، اوہناں کولوں وصول کر لے۔ حضرت فاروق اعظم، حدیث شریف ہے، عرض کرن لگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہانوں اللہ تعالیٰ اس گل دا پابند تے نہیں کیتا کہ تہاڈے کول نہ وی ہوئے تے تسی تاں وی اپنے تے قرضے چڑھائی ہو۔ جے ہوئے تے دے دیو، چلو کوئی گل نہیں، اوہ تے سوالی نیں تہاڈے۔ لیکن ایہہ تے کوئی نہیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نوں عمر دی گل پسند نہیں آئی۔ فرمایا کہ نہیں، جا اوتھوں میرے ناں تے جا کے جو دل کردا ہے، جیہڑی تیری طلب ہے پوری کر لے۔ جدوں بیت المال چ آئے گا، مال آئے گا، میں اوہدا قرضہ چکا دینا۔ ایہہ تے وے نبی رحمت صلی اللہ علیہ وسلم۔ حضور دی روایات ویکھو نا، حدیث شریف دی متعدد نیں۔ اک آیا اک بندہ جی، اوہدے اندر نفاق ہے۔ حدیث شریف دے لفظ اٹھا کے ویکھو، احادیث بالکل صحیح بیان کردیاں جی کہ اوہنے حضور دے گل چ اس طرح کپڑا پایا جی، اوہنوں اس قدر لپیٹیا کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے گردن مبارک تے اوہدے نشان پے گئے۔ تے جملہ کی بولدا پتہ جے؟ اے محمد صلی اللہ علیہ وسلم، اے مال، نقل کفر کفر نباشد، ایہہ مال تیرے باپ دا نہیں، ایہدے چوں مینوں دیو۔ اوہنے تے اپنی زبان چ آکھیا نا۔ اور جدوں اوہنے چھڈیا، آپ نے صحابی نوں اشارہ کیتا کہ جو ایہدی طلب، ایہنوں عطا کیتا۔ اور چہرے تے تبسم ہے، چہرے تے۔ جیہڑا اس قدر گستاخ اور بے ادب ہووے، تے جنہوں سوال دا بھی انداز یاد نہیں اور طرز گفتگو بھی یاد نہیں، طرز کلام بھی یاد نہیں، طرز سوال بھی پتہ نہیں، حضور تے اوہنوں خالی نہیں لوٹاندے۔ تے جیہڑے ہتھ بنھ بنھ کے منگدے نیں، اوہناں نوں خالی لوٹا دین گے؟ ایہہ تیری بے وقوفی ہے۔ اسیں ایہو جیہے بے وقوف نہیں۔ سانوں پتہ ہے کہ اعلیٰ حضرت فاضل بریلوی نے ایسے واسطے فرمایا نا کہ نعمتیں بانٹتا جس سمت وہ ذیشان گیا، ساتھ ہی منشی رحمت کا قلمدان گیا۔ اس واسطے رب دی رحمت دے جیہڑے مامور نیں نا، اوہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے ول ویہندے نیں کہ محبوب کدوں دیوے، کنا دیوے، کنوں دیوے، اسیں فوری اوہنوں صادر کریے، دین والے بنیے۔ ٹھیک ہے جناب، ڈائریکٹو جاری کر دئیے۔ اک حضور علیہ الصلوٰۃ والسلام دی خدمت اقدس، اک روایت ہے کہ صحابی حاضر ہوئے، صحابی نہیں اجے، ایمان لین آیا، ایمان لیا، قبول کر لیا، دین قبول کر لیا، ایمان لے آندا حضور علیہ الصلوٰۃ والسلام دی، نبی من لیا، رسالت تے ایمان لے آندا، خدا دی توحید تے ایمان لے آندا۔ تے مال منگیا۔ حضور نے فرمایا، کی چاہیدا ہے؟ مینوں بکریاں دے دیو۔ آپ نے فرمایا، جا، دو پہاڑاں دے درمیان جیہڑا مال ہے تیرا ہے۔ اوہ جدوں اپنے قبیلے ول گیا، اوہنے آکھیا، اوہ تے اینا دیندے نیں، اوہ تے سوال تے تھوڑا ہوندا ہے تے جواب بہتا ملدا ہے۔ ایہدی عملی تفسیر ایہہ نہیں کہ اوہ اشارہ تے حکم ہے۔ جے اگر اشارہ اور حکم تے ہی توں اوتھے کنجوسی کر کے کھلو جائیں گا، تے اللہ تعالیٰ تے فرمایا کہ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اوہ اشارہ قطعی فرما دتا گیا ہے۔ اک واری حکم صادر فرما دتا گیا، بار بار نہیں۔ کیوں؟ اللہ فرماندا، لا تبدیل لکلمات اللہ، اللہ دی گل بدلدی نہیں۔ تے گل کیوں نہیں بدلدی؟ اس واسطے کہ فیصلہ محبوبا پہلاں ہی کر چھڈیا۔ اساں جو بنایا، بنایا ہی تیرے لئی ہے۔ اساں جو بنایا، بنایا ہی تیرے لئی ہے۔ تے جدوں حضور علیہ الصلوٰۃ والسلام لئی بنایا، تے جے ایہہ خزانے پہلے انبیاء نوں نہیں دتے، پہلے انبیاء نوں معجزات عطا فرمائے نیں، کمالات عطا فرمائے نیں، لیکن جتنے کمال حضور نوں عطا فرمائے نیں، کسے ہور نوں عطا نہیں کیتے۔ جنیاں نعمتاں انبیاء نوں دتیاں نیں اور جنیاں حضور نوں دتیاں، جنیاں سرکار نوں دتیاں، اونیاں کسے نوں نہیں دتیاں۔ جنا حسن اور جنا کمال حضور نوں عطا فرمایا، اونا کسے نوں عطا نہیں فرمایا۔ حضرت عیسیٰ علیہ السلام تے ویکھو نا جی، اوہ فرماندے نیں کہ میں تے مادرزاد نابینے جیہڑے اندھے نیں، اوہناں نوں اکھاں دینا جی، برص والیاں دا ہتھ پیر اوہ ٹھیک کر دینا۔ ٹھیک ہے جی، مینوں علم اینا کہ تسیں کھا کے آئے ہو، میں اوہ وی دس چھڈنا، جو رکھ آئے ہو اوہ وی دس چھڈنا۔ ایہہ تے قرآن پاک ہے نا۔ تے پرندے بناواں مٹی دے، پھوک ماراں تے اڈن لگ پیندے نیں، ایہہ کس طرح ہو سکدا ہے؟ ایہہ اس واسطے ہو سکدا ہے کہ بالذات مالک نہیں اوہ، ذاتی طور تے مالک نہیں، عطائی طور تے مالک نیں۔ اللہ نے عطا کیتا ہے، تے جنہاں کیتا ہے، تے جنہاں اوہناں نوں کیتا ہے، اوہناں اظہار کیتا ہے قرآن پاک چ۔ قرآن ظاہر کردا ہے عیسیٰ علیہ السلام دی عطا نوں کہ اللہ نے اینا عطا کیتا ہے۔ تے جتھے عیسیٰ علیہ السلام دی عطا قرآن بیان کرے کہ اللہ دی عطا عیسیٰ تے اینی ہے، تے فیر جناب عیسیٰ تے اینی عطا ہے، تے جناب حبیب تے کنی عطا ہوئے گی؟ جنہوں ایہہ فرمایا، انا اعطیناک الکوثر، فیر فرمایا، واما السائل فلا تنہر۔ ٹھیک ہے جی۔ ہن نبی مکرم صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نیں، حدیث شریف ہے وے، حضرت ثوبان، مشکوٰۃ شریف دی حدیث ہے۔ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ فرماندے نیں، حضور نے فرمایا کہ مینوں اللہ تعالیٰ نے کنے خزانے عطا فرمائے نیں؟ اوتیت الکنزین، دو خزانے عطا فرمائے نیں۔ کیہڑے؟ اک تے وے، اک اوہ خزانہ جیہڑا سفید، تے اک خزانہ کیہڑا؟ جیہڑا احمر، سرخ۔ ہاں جی، ایہہ خزانے اللہ نے مینوں عطا فرمائے نیں۔ اک حدیث بخاری شریف دی، حضور فرماندے نیں، میں ستا، میرے ہتھ تے چابیاں رکھ دتیاں سارے خزانے، زمین و آسمان۔ ایہہ اشارہ کنے دتا اے؟ تے نبی دی خواب سچی ہوندی اے، نبی دی خواب جھوٹی نہیں ہوندی۔ کیوں جی ہوندی اے؟ جے ہوندی اے تے حضرت ابراہیم علیہ السلام دے خواب دے متعلق تہاڈا کی ارشاد اے؟ فیر اللہ تعالیٰ نے حضور علیہ الصلوٰۃ والسلام نے اوہ خواب جیہڑی ویکھی کہ جیہڑی آپ نے فرمایا کہ میں ارادہ ظاہر فرمایا کہ میں جاواں تے میں عمرہ کراں 6 ہجری چ۔ اوہدے بارے چ کی خیال اے جنوں قرآن حکیم 26 پارہ سورہ فتح بیان کردی اے، لقد صدق الله رسوله الرؤيا بالحق۔ اوہ خواب جس نوں نبی ویکھے، پورا رب فرماندا پیا۔ ایہہ خواب اشارے نال ویکھی دی اے کہ بغیر اشارے توں ویکھی دی اے؟ کیوں جی؟ اشارہ نا، جیہڑا اشارہ رب اپنے محبوب نوں خواب چ دوے، رب اوہ وی پورا کرن دا پابندی اپنے ذمہ کرم تے لا لیندا اے کہ جیہڑا محبوب خواب ویکھے، نبی خواب ویکھے، اوہنوں وی پورا کرانا اے۔ ٹھیک اے جی؟ ایہہ پورا کرن دا خواب وعدہ کنے کیتا؟ رب نے، کہ خواب محبوب توں ویکھیا، پورا ایہنوں میں کرنا۔ لقد صدق الله رسوله الرؤيا بالحق۔ خواب تساں ویکھیا کہ جناب طواف کر دیو، پورا اساں کیتا کہ نہیں کیتا؟ مکہ فتح ہو گیا جی۔ ٹھیک اے جناب، اس واسطے نبی مکرم صلی اللہ علیہ وسلم اگر خواب ویکھن تے زمین و آسمان دی کنجیاں حضور دی ہتھیلی تے رکھ دتیاں جان، ایہنوں تسی کی آکھو گے؟ اور اسے ولید الاعظمی نے اک حضور علیہ الصلوٰۃ والسلام دے بارے چ ایہہ ارشاد فرمایا جی، اوہناں عالم دین جنہاں دا نام ولید الاعظمی، اور اوہناں نے ترجمہ جیہڑا کیتا، اوہ فرماندے نیں، اک صحابی حضور دی خدمت چ حاضر اے، حضور خوش ہوئے، خوش ہوئے تے حضور علیہ الصلوٰۃ والسلام نے اس دے چہرے تے ہتھ پھیریا، جنہاں دا نام عمرو وے۔ ہاں جی، عمرو بن اخطب، حضور دے صحابی نیں حضور، ٹھیک اے جی۔ اوہ 100 سال دی عمر چ وی خوبصورت سن۔ تے کوئی وال چٹا نہیں ہویا۔ ایہہ ہن میں تے نہیں لکھدا، تے اوہناں لکھیا نا۔ معلوم ہوندا اے صحابہ دا یقین کامل اے کہ جیہڑا حکم رب نے نبی نوں دتا اے، نبی اوہدے حکم نوں پابند ادا کرن دے، اس حکم دی تعمیل دے پابند نیں۔ اور صحابہ نے جدوں وی سوال کیتا، حضور دی بارگاہ سوال کیتا، اسے طرح ہی انبیاء دی بارگاہ سوال ہوندے نیں، اسے طرح ہی حضور دی بارگاہ، ایہدے چ کوئی فرق نہیں۔ انبیاء دی بارگاہ چ سوال امتی کردے رہے۔ ایہہ سوال نبی دی بارگاہ چ کرنا خلاف شرع نہیں۔ اگر خلاف شرع ہوندا تے تمام امتاں اپنے انبیاء دی، نبیاں دی، اپنے اپنے نبی دی بارگاہ چ سوال تے نہ کردے، تے جے کردے تے خدا منع فرما دیندا کہ بھئی کیوں کیتا جے؟ کسے نوں منع وی نہیں فرمایا، بلکہ پابند فرمایا امتی نوں کہ توں نبی دے در دا سوالی بن جا۔ کیوں کہ نبی کولوں جو منگے گا، اوہ میرے کولوں منگ رہیا، نبی جو عطا کرے گا، اوہ میرا عطا کر رہیا۔ ٹھیک اے جناب، ہن ایتھے آ کے تے کئی لوک جیہڑے نیں فیر اوہ پھسل جاندے نیں، اینا پھسلدے نیں کہ اوہناں دے پھسلن دی حد نہیں رہندی۔ اوہ اپنے معاملات، ایہہ تے ہن تھوڑے دن پہلاں اک دوست ساڈے گل سناندے سن دربار شریف، تسی اوہ شاید اوہ سنی ہوئے گی، لیکن ایہہ میں اپنے کناں نال سنی۔ حضور دی ذات تے اعلیٰ و ارفع اے۔ قبلہ عالم حضور شاہ لاثانی باولی شریف اے نال جی، کھاریاں توں اگے، پبی لنگھو تے اگے سجے ہتھ۔ ایتھے تشریف فرما سن، جنہاں نے مینوں سنایا اوہ موقع دے گواہ نیں، عینی شاہد نیں۔ فوت ہو گئے نیں۔ کہن لگے کہ میں حضور دی خدمت چ حاضر ساں تے حضور قبلہ عالم پنڈ توں باہر ہی ڈیرا سی جتھے آپ، پبیاں نیں اچیاں نیویاں۔ تے آپ صبح چلے، دن چڑھے، مینوں کہن لگے، نکیا لوٹا پھڑ پانی دا۔ تے اسی باہر سفر کرن لگے تے اک نابینا آ گیا۔ نابینا آ گیا تے اوہنے آکھیا، حضور میری گل سنو۔ اوہدے نال جیہڑا ساتھی سی نا، جیہڑے نابینیاں نوں کردے نیں نا، ہینڈلنگ دیندے نیں جی، جیہڑے اوہناں دے رہنما ہوندے نیں، اوہ ساریاں گلاں دسدے نیں اوہناں نوں ساری کہ جو جا رہیا اے، آ رہیا اے، ایتھے ہن توں ایہہ کم کرنا، ایتھے ایہہ کرنا، اوہناں نوں دسدے نیں۔ اوہنے دسیا کہ جنہاں نوں توں ملن چلنا بابا، اوہ تے جان ڈئے نیں اگے۔ اوہنے آکھیا، حضور میری گل سنیا جے۔ ہور اوہنوں کیہڑا نظر آندا سی؟ اوہنے حضور میری گل سننا، حضور صاحب کھلو گئے قبلہ عالم۔ اوہ حاجی صاحب رحمت اللہ تعالیٰ فرماندے نیں، اوہ کافی عمر چ فوت ہوئے نیں، آہندے سن میں منڈا ساں تے آپ کھلو گئے انتظار چ کہ ہن قریب آندا تے کی کہندا اے۔ تے اوہ جنہے اوہدی بانہہ پھڑی سی، اوہنے لے کے حضور قبلہ عالم دی خدمت چ آ۔ آپ فرمان لگے، دس کی آہنا ایں؟ دس ہن کی آہنا؟ بس توں مینوں روکیا اے۔ ایہہ جی اوہ عرض کرن لگا، حضور، میں فلانی جگہ جانا، ایہہ منڈی والے پاسے ادھر، جہلم منڈی نال، تے مینوں کرایہ چاہیدا اے، 10 روپے چاہیدے، 10 روپے چاہیدے۔ آپ نے نا اپنی جیب چ ہتھ پایا تے اوہنوں کڈھ کے دے چھڈے۔ اوہ کہندے نیں حاجی صاحب کہ حضور قبلہ عالم اوہ سوال کر کے تے اجے کھڑا اے تے قبلہ عالم فرماندے نیں افسوس نال کہ اوہ اس طرح اف ہو، ایہہ افسوس اے نا، تاسف اے، اظہار افسوس اے، ایہنوں کہندے نیں اف ہو، اف ہو۔ او بھئی میں سمجھنا ساں انھیاں توں اکھاں لگا منگن۔ ہیں؟ آپ نے فرمایا کہ میں سمجھنا ساں کہ توں اکھاں لگا منگن، توں تے صرف 10 روپیاں دا ونجارا ایں، توں تے کم نیڑے ای مکا چھڈیا۔ نابینا سی نا تے دل دا وی انھا سی نا۔ یا تے اوہ چا کہندا اگوں کہ حضور چلو اوہ تے میں منگ لین تے آپ دے چھڈو۔ اینی وی ہمت نہیں نا۔ یا تے حضرت قتادہ دا بندا شاگرد۔ کیوں جی؟ جناب قتادہ دا بندا شاگرد۔ اسے لئی اسی آہنے آں صحابہ دے نقش قدم تے چلو، اسے لئی آہنے آں صحابہ دی پیروی کرو، اسے لئی آہنے آں صحابہ نوں مرشد منو، اسے لئی آہنے آں کہ صحابہ نوں آقا منو، اسے لئی آہنے آں کہ صحابہ نوں رہبر و رہنما منو۔ اس لئی سرکار نے فرمایا کہ انہاں دے نقش قدم تے چلو، اصحابی کالنجوم، اسے واسطے فرمایا۔ کیوں؟ تہانوں منگن دا ول وی ایہہ دسن گے تے تہانوں رہبر و رہنما بنن دا ول وی ایہہ دسن گے تے بارگاہ مصطفیٰ تک پہنچان دا ول وی ایہہ دسن گے تے بارگاہ خدا تک پہنچان دا ول تہانوں مصطفیٰ آپ ہی دسن گے۔ انہاں تہانوں در مصطفیٰ تے لے جانا جی۔ جتھے سرکار دی بارگاہ چ پہنچ گئے تے رب دی بارگاہ چ پہنچ گئے۔ کیوں جی؟ بخدا خدا کا یہی ہے در، نہیں اس میں کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ گل مک گئی۔ ایہہ وے فائدہ صحابہ دے نقش قدم تے چلن دا۔ تے معلوم ہویا کہ صحابہ دے نقش قدم تے چلنا، جنھے اپنا نصب العین بنایا، اوہ بارگاہ مصطفیٰ چوں سوال کرن توں گریز نہیں کرے گا۔ اوہنوں پتہ ہے کہ منگنا تے ایتھوں ہی منگنا ہے۔ ایسے دروازے دا مانگت بناں گا تے فیر فائدہ ہوئے گا۔ بہت سارے صحابہ نیں جنہاں نے سوال کیتا ہے، اور میں تے جتنی وی روایات پڑھیاں نیں، میں ایہی پڑھیا ہے کہ فلانے صحابی نے ایہہ منگیا، فلانے صحابی نے ایہہ منگیا، کسے نے مغفرت منگی، کسے نے اولاد منگی، کسے نے رزق منگیا، کسے نے رہائی منگی، کسے نے نجات منگی، کسے نے جناب فلانے عیب توں نجات منگ لئی، کسے نے گناہ توں محفوظ ہون دی منگ لئی، کسے نے خوبصورتی دی خیرات منگ لئی، کسے نے برکت دی خیرات منگ لئی۔ آہ تے ایہی پڑھیا۔ تے جدوں ایہہ پڑھنے آں، ویکھو نا، ابو ہریرہ اگر 21 دانیاں تے برکت دی دعا کروان، ماں گھر جناب کفر دی حالت وچ، آکھن جناب دعا کرو کہ اللہ میری ماں نوں ہدایت دے جی۔ تے اوتھے تے دعا حضور فرماندے نیں۔ تے ربیعہ تے اجے تک کہندے نیں کہ جناب سل ربیعہ کیوں؟ ایہہ سل ربیعہ حضور نے کیوں فرمایا جناب کہ ربیعہ منگ؟ اوہ تے وضو حضور نوں کراندے سن۔ ایہہ اشارہ کتھوں ہویا جی؟ حکم کتھوں ہویا کہ ایہنوں دے دیو جو ہن دینا جی؟ ایہہ اشارے رب نے اکو واری دے چھڈے دے نیں۔ جدوں عالم ارواح چ تمام مخلوق نوں اکٹھیاں کیتا، تے جدوں اکٹھیاں کر کے پہلی عالم ارواح دی مجلس عالم ارواح چ انبیاء دی کروائی، اوتھے ہی پابند کر دتا۔ ایہہ اشارہ کنے دتا سی؟ عالم ارواح چ نبیاں دی روحاں نوں اکٹھیاں کر کے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ إِلیٰ آخر الآیہ، تسی پڑھو، ایہہ نبیاں دی روحاں نوں اکٹھیاں کر کے تے سارے نبیاں نوں جیہڑا اشارہ کیتا سی، اوہ کدھر گیا اے؟ جیہڑا حضور دے بارے سی، حضور نوں تے اشارہ ہویا نا کہ اینا دینا یا اینا نہیں دینا۔ تے جیہڑا عالم ارواح چ انبیاء دی ارواح نوں اکٹھا کر کے وعدہ کیتا تے وعدہ لیا تے اقرار کروایا تے شہادت دتی تے شہادت اتے قائم کیتی، اوہ اشارہ نہیں سمجھدے تسی؟ نبیاں نوں اشارہ کیوں کیتا کہ اس محبوب دی غلامی کرنی جے، اس محبوب دی اتباع کرنی جے، اس محبوب دی مدد کرنی جے، اس محبوب تے ایمان لیانا جے؟ پہلاں نبی بے ایمان سن؟ معاذ اللہ، ایمان لیانا اے۔ نبیاں نوں پابند کیوں کیتا گیا؟ نبی تے بذات خود ہدایت دے علمبردار ہوندے نیں، اوہ تے خود ہدایت دا سرچشمہ اپنی قوم ول بن کے آندے نیں۔ جدوں عالم ارواح چ رب نوں فیر سوال کردے نیں، نبی نوں پتہ ہوندا تے پچھدے کیوں؟ ایہدا مطلب اے فیر رب تے وی اعتراض کرو گے۔ رب نے عالم ارواح چ انبیاء دی ارواح نوں اکٹھا کر کے وعدہ کیوں لیا کہ ایہہ نبی آئے گا، حالانکہ رب نوں نہیں پتہ کہ ایہناں تے آخر تے آؤنا اے؟ معلوم ہوندا اے کچھ گلاں اوہ حکمت دے تحت کیتیاں جاندیاں نیں تاکہ اے نبیاں دی روحو، تہانوں وی پتہ لگ جاوے کہ تہانوں نبوتاں اس نبی واسطے دے رہیا واں۔ تے تہاڈے متبعین جیہڑے ہون گے، تہاڈے امتی بنن گے، تے سرکار دے امتی جیہڑے بنن گے، اوہناں نوں وی پتہ ہووے کہ ساڈا نبی اوہ وے جیہدے واسطے نبیاں نوں نبوتاں دتیاں گئیاں۔ تے ایہہ وی فرمایا گیا کہ جے ایہہ نبی تہاڈے ہوندیاں آ گیا، آ گیا تے فیر کی کرنا اے؟ ایہناں دی اتباع کرنی، ایہناں تے ایمان لیانا اے۔ تے پہلاں نبی کی نیں؟ پہلاں توں اگے ای نبی نیں۔ تے جیہڑے اگے ای نبی نیں، اوہناں نوں ایمان کیہڑا لیانا فیر اوہناں نے؟ کیوں جی بٹ صاحب، جیہڑے اگے ای نبی نیں، رب اوہناں نوں پابند کردا۔ جدوں تہانوں کتاب دتی جائے گی، حکمت دتی جائے گی، نبوت دا تاج پوایا جائے گا، تسی مسند تے بہوو گے، کرسی تے بہوو گے، منبر تے بہوو گے، ارشاد کرو گے، دعوت تبلیغ دیو گے، رب نوں اک آکھو گے، توحید بیان کرو گے۔ ایہہ تے توحید توں بیان کر رہے نیں، اپنی نبوت دا اعلان کروا رہے نیں، اپنی نبوت دا اقرار کروا رہے نیں۔ ہن نبی آ جاوے، کون؟ ایہہ میرا نبی۔ کون؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم۔ تے فیر سارے نبی اس تے ایمان لیان۔ ایہہ ہن مینوں تسی دس دیو سارے رل کے، 100 سال the time اے تہاڈے کول، ایہہ دسو ایہہ کیہڑا ایمان اے؟ تے پہلاں اوہ کیہڑے ایمان تے سن؟ میرا لنگر ای نہیں کھانا، اس سوال دا جواب وی دیا جے ہن۔ پہلاں کیہڑے ایمان تے سن؟ ایہہ نبی آ جائے تہاڈے دور نبوت وچ، اس نبی تے ایمان لیانا اے۔ کی اے جی؟ لتؤمنن بہ ولتنصرنہ۔ اس نبی تے ایمان وی لیاؤ اور فریضہ رسالت ادا کرن چ لوٹا بردار وی بن جاؤ۔ پاپوش مبارک نعلین شریف وی چکو، کدی ایتھے رکھو، کدی اوتھے رکھو۔ ایہہ وے شان، ایہنوں کہندے نیں شان محبوبیت۔ نبی سب نیں، لیکن سب نوں اس نبی دا پابند کر دتا۔ جدوں ایہہ آئے، ایمان لیانا اے۔ بس ایتھوں ای اندازہ کر لو کہ رب نے اس نبی نوں اشارہ کیہڑا دتا اے۔ آہندے نیں نبی پابند ہوتا ہے اس کے اشارے کا، اس کے حکم کا۔ بھئی کیہڑا اشارہ اے اور کیہڑا حکم اے جیہڑا باقی نبیاں نوں اے، اور کیہڑا اشارہ اور کیہڑا حکم اے جیہڑا جناب احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم نوں؟ بس ایتھوں فیصلہ تسی آسانی نال کر سکو گے، مشکل نہیں۔ لہذا صحابہ دی جمعیت، صحابہ دی جملہ جتنی وی تعداد اے، جیہڑے حضور علیہ الصلوٰۃ والسلام تے صدق دل نال ایمان لیائے۔ اک چیز میں عرض کر دینا، اک یہودی حضور دی، ایہہ وی حدیث شریف اے، اوہنے حضور علیہ الصلوٰۃ والسلام نوں قرضہ دتا 30 روپیے یا 30 درہم، 30 دینار، 30 ریال، جو وی کرنسی رائج الوقت۔ حدیث شریف اے، پکی مستند اے۔ اوہنے حضور علیہ الصلوٰۃ والسلام دی بہت ساری خصوصیات ویکھیاں سن۔ اک اوہنے آکھیا کہ تورات چ میں حضور دی خاصیت پڑھی اے کہ حضور بڑے حلیم الطبع نیں، بہت نرم مزاج، حلیم نیں بڑے۔ اوہنے آکھیا اج ایہہ وی ازمائیے چل کے کہ نبی حلیم الطبع ہے نکلے۔ یہودی حضور دی خدمت چ حاضر ہویا تے قرضہ دتا سی 30 روپیے۔ تے 2 دن پہلاں ہی جا وجیا بوہے تے جی۔ ہاں جی، 2 دن بوہے تے، تے کیوں گیا؟ صرف تنگ کرن لئی۔ کہن لگا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، آہ جیہڑا میرے 30 روپے نا، ایہہ قرضہ مینوں جلدی جلدی واپس کر دیو۔ تہاڈی، یعنی آل عبد المطلب، تہاڈی عادت ہے کہ تسی ٹال مٹول توں کم لیندے ہو۔ یعنی جان کے چھیڑیا نا جناب، حملہ کیتا نا۔ حضرت فاروق اعظم جلال چ آ گئے۔ معلوم ہوندا اینی گل دا وی صحابہ نوں غصہ لگدا۔ ایہہ صحابہ دا ایمانی غیرت دا مظاہرہ ہے۔ تسی جتھے ویکھو گے، انہاں عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایہہ کی کہندا ہے؟ آپ نے اوہنوں مخاطب کر کے فرمایا کہ جے سرکار دی معیت یا موجودگی ایتھے نہ ہوندی، میں تیرا سر لاہ دیندا۔ کہ میں جسارت نہیں کردا کہ حضور دے سامنے ایہہ کم کراں۔ اوہ خاموش رہیا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمان لگے، جا ایہنوں 30 روپیے لیا کے دے۔ اوہنے سچ ہی آکھیا، اوہنے اپنا قرضہ دتا جیہڑا، اوہ واپس منگنا کوئی جرم تے نہیں اوہنے کیتا، بلکہ سگوں اوہنے مینوں نصیحت کیتی ہے کہ قرضہ جیہدے کول لوو، اوہنوں واپس کرنا چاہیدا ہے۔ ایہہ وے ساڈی امت واسطے قرضہ لین دی تے قرضے نوں واپس کرن دی اوہ عملی مثال کہ جنہوں اسی کناں ریڑھے مار چھڈنے آں جی۔ ہاں جی، آہ مسلمانو ہن سنی جانا قرضہ کینوں کہندے نیں۔ حضور نے فرمایا، عمر، اوہنے کوئی بری گل تے نہیں آکھی، اوہنے تے مینوں نصیحت کیتی ہے کہ جیہڑا قرضہ کسے کول لوو، اوہنوں واپس کریدا ہے وعدے دے مطابق۔ تے اوہدا وعدہ ہو گیا، اوہ 2 دن پہلاں آیا، فیر کی ہویا؟ اساں اوہدے نال وعدہ کیتا، اساں اوہنوں قرضہ دینا واپس، اوہنوں کل دینا، پرسوں دینا، اوہنوں اج دے دیو۔ جدوں قرضہ واپس کیتا، 30 روپیے، تے نال اوہدا شکریہ ادا کیتا۔ تے نال حضور علیہ الصلوٰۃ والسلام فرمایا، حدیث دے لفظ نیں اس طرح، حضور نے فرمایا، ایہنوں کچھ زیادہ وی دیویں، اس واسطے ایہنے ساڈا بڑا خیال رکھیا۔ فاروق اعظم نے ظاہر ہے حسب حکم زیادہ دتا، اوہ بڑا خوش ہویا تے خوش ہو کے تے روپیے پائے جیب چ، تے اوتھے ہی حضور علیہ الصلوٰۃ والسلام دی خدمت چ عرض کرن لگا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایہہ میں پیسے کوئی اس واسطے نہیں سن منگے کہ مینوں اج ضرورت سی۔ مینوں پتہ ہے 2 دن بعد دا وعدہ ہے۔ میں صرف تہانوں آزمانا چاہنا ساں، میں تہاڈے صفت جیہڑی حلیم الطبع ہون دی ہے، تہاڈے حلم و بردباری جیہڑی ہے، ایہہ میں تورات چ پڑھی ہے، تے میں ایہنوں کدی ویکھیا ہی نہیں سی کہ تہاڈے چ ایہہ صفت موجود ہے کہ نہیں ہے۔ اوہنے آکھیا کہ میں گواہی دینا کہ تسی اللہ دے سچے رسول ہو۔ ٹھیک ہے جی۔ ہن تسی ایہہ دسو، نبی مکرم صلی اللہ علیہ وسلم اس اللہ تعالیٰ تے ایمان لیاؤن والے نبیاں نوں ہی ویہندے رہے نیں۔ ویکھو نا، فرعون دے دربار چ اللہ تعالیٰ نے مطلب گھلیا حضرت موسیٰ کلیم اللہ نوں، تے موسیٰ کلیم اللہ نوں کیوں گھلیا؟ تے کی کی دے کے گھلیا؟ تے جدوں حق پرست سن، توحید پرست سن، اوہناں کیہدے ول ویکھیا، فرعون ول یا موسیٰ ول؟ جناب موسیٰ ول ویکھیا نا۔ اللہ دے پاک نبی موسیٰ علیہ السلام ول ویکھیا، کیونکہ اوہ حق دے علمبردار سن۔ لہٰذا حق اگر بولیا تے موسیٰ کلیم اللہ دی زبان تے بولیا، حق ظاہر ہویا تے موسیٰ دی ذات چ ظاہر ہویا۔ ٹھیک ہے جی، اگر نمرود دے دربار چ ظاہر ہوندا حق تو ابراہیم خلیل اللہ دی ذات توں ظاہر ہو رہیا۔ حق جدوں وی ظاہر ہوندا ہے، کسے بندے دی شکل اور صورت وچوں ظاہر ہویا۔ تے بندہ تہانوں چبھدا ہے، بندہ تہانوں چبھدا ہے، لیکن جو بھی کر لو، حق جدوں ظاہر ہوئے گا، جدوں ظاہر ہویا، جدوں بھی ظاہر ہونا ہے، اوہنے کسے نہ کسے نبی دی صورت چ ظاہر ہویا، ہن کسے نہ کسے ولی دی شکل اور صورت وچ ظاہر ہویا۔ لیکن اوہ شان نبوت ہے۔ ارے، ایہہ ولی نبی دا غلام ہے، کسے نہ کسے نبی دا۔ ہن حضور علیہ الصلوٰۃ والسلام دی غلامی توں بغیر ولایت، روحانیت، کمال کسے نوں نہیں مل سکدا۔ اگر کوئی عیسائیت وچ زہد کرے تو اوہنوں کمال نہیں ملے گا، اگر کوئی یہودیت وچ زہد کرے اوہنوں کمال نہیں ملے گا، اگر کوئی کسے ہور مذہب وچ آکھے میں رب نوں اک من کے کوئی محنت کراں گا، اوہنوں ولایت نہیں لبھنی۔ ولایت ہن جدوں لبھے گی، مصطفیٰ کریم دے نام توں تقسیم ہوئے گی۔ حضور دا نام لئیں گا تے فیر ولایت تقسیم ہوئے گی، فیر حصے دار ہوئیں گا۔ ویسے رب رب کرن نال ولایت نہیں لبھے گی۔ تے جے مصطفیٰ کریم دے نام لین چ ایہہ برکت ہے کہ تینوں ولایت اوہناں دے وسیلے نال لبھدی ہے، تے جدوں اوہناں دی مرضی اور رضا شامل ہو جائے، فیر تینوں کی کی لبھے گا؟ لہٰذا ایہہ خام عقیدہ اور کچا خیال جیہدے چ حضور دی توہین یا تنقیص مراد لئی جاوے، ایسی تصانیف پڑھنا، ایسی تقاریر سننا جیہدے چ نبیاں نوں انڈر ایسٹیمیٹ کیتا جاوے اور جیہدے چ نبیاں دی توہین اور جنہاں نوں حقارت نال ویکھیا جاوے۔ اللہ تعالیٰ دے مقابلہ تے کرنا ہی نہیں نا چاہیدا، کیونکہ نبی دا تے مقابلہ ہی کوئی نہیں۔ نبی اللہ تعالیٰ دے نال مقابلہ اس واسطے نہیں کہ نبی تے ہوندا ہی رب دے حکم دا پابند ہے، اور نبی بندہ ہوندا، رب مالک خالق ہوندا ہے، الہ العالمین ہے، معبود ہے۔ اوہ رب دے نمائندے نیں، اوہ کس طرح مخالف ہو سکدے نیں؟ لہٰذا اپنے ذہن چ مخاصمت اور مخالفت پیدا کر کے دو محاذ قائم کر لو کہ انج کراں گے تو رب دے مخالفت ہو جائے گی۔ مخالفت نہیں ہوئے گی، کیونکہ رب نے ظاہر ہونا ہی اوہناں دے ذریعے نال ہے۔ بس ایہہ ذہن پکا کر لو، رب جدوں ظاہر ہویا ہے، ایہناں انبیاء دے وجود دے ذریعے نال ظاہر ہویا ہے۔ تے وجود دے ذریعے نال ظاہر ہونا ہی توحید دی اصل علامت ہے۔ توحید دے اصل ہون دی نشانی ایہہ وے کہ کیہدے ذریعے نال آئی ہے۔ لہٰذا اوہ آئی ہے نبیاں دے ذریعے نال اور ساڈے تک پہنچی ہے سرکار دو عالم دے ذریعے نال۔ لہٰذا سرکار دا ذریعہ اگر توحید اس وسیلے نال ملی ہے تے فیر انعام توحید وی اسے وسیلے نال ملنے نیں۔ ٹھیک ہے جی، اسے واسطے خالق نے فرمایا کہ اے میرے بندو، جدوں تہانوں ضرورت محسوس ہووے تے فیر میرے محبوب دی بارگاہ چلے جاؤ۔ تے محبوب نوں فرمایا کہ محبوب، زچ ہون دی لوڑ نہیں، تنگی محسوس کرن دی لوڑ نہیں، کیونکہ تہاڈے کول خزانے اساں بے تحاشا دتے نیں۔ کنے دتے نیں؟ انا اعطیناک الکوثر، وسعت دے چھڈی۔ تے تسی تے ہن اس پاسے جانا ہی نہیں نا کہ جناب ایہہ گھٹن گے۔ تہاڈا رب تہانوں ناامید نہیں کرن لگا، مایوس نہیں کرن لگا۔ لہٰذا جیہڑا آؤندا ہے، جدوں آؤندا ہے، جنا منگدا ہے، جس ویلے منگدا ہے، محبوب اوہنوں جھولیاں بھر بھر دئی جاؤ۔ اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم آپ دی قبر انور تے وی اج اوہ اشعار لکھے دے نیں۔ حضور اج وی جود و سخا دا پیکر نیں، جود و سخا دا مرکز نیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام تے گنبد خضرا تے چلے جاؤ، بعد از وصال چلے جاؤ، کونین چ نعمت حضور دے نام توں ہی بٹی ہے تے نام توں ہی بٹنی ہے۔ لہٰذا اج وی حضور گنبد خضرا چ نیں جی، تے فیر وی حضور دے نام توں ہی نعمت بٹ رہی ہے۔ ایہدے چ کوئی شک اور شبہ نہیں۔ بعض لوک کہندے نیں قبر تے کیوں جائیے؟ ہاں جی، قبراں نال بڑی دشمنی ہے جی۔ ایہہ قبراں جیہڑیاں نیں، ہر قبر برابر نہیں ہوندی، ایہہ اک الگ موضوع سخن ہے۔ لہٰذا انشاءاللہ آئندہ جتنی وی گفتگو کتے مستقبل قریب چ ہوئی، اس ضمن چ وی انشاءاللہ تعالیٰ عرض و معروض جاری رہے گی۔ اللہ تعالیٰ میری اور تہاڈی حاضری مقبول و منظور فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔